اسی محشر دا میدانے فرمیسی رب رحمانے اسی محشر دا میدانے فرمیسی رب رحمانے قرآن والے اونچے شان والے نظر آسن وچ خزینے کئی چمکدے حسن سینے ایمان والے اونچے شان والے حافظ قرآن دیاوے دس جنت نو لے جاوے اج اس نو حق ہے حاصل جنوں مرضی بخشاوے ماں باپ بلائے جاسن سونے تاج پوائے جاسن پہچان والے اونچے شان والے چودھری صاحب پوچھن گے اوے خیر اے فروٹ دی ریڑھی لاندا سی انہیں تاج پایا ہویا ہے آواز آئے گی اوندا پتر آکھدے قرآن ہے او دی بیٹی قرآن دی کاری ہے چودھری جی تسی بنائے سن پروفیسر تے لیکچرار انہیں قرآن دا کاری بنایا سن ماں باپ بلائے جاسن سونے تاج پوائے جاسن پہچان والے اونچے شان والے اور مرکز عثمانیہ بھی صفا تے بہن والے ہو بچیو پردیس کٹن والے ہو قرآن پڑھن والے ہو اللہ دی قسمیں دکھ دور ہونے نے جدو اللہ تعالیٰ فرمانا ہے اج قرآن پڑھتا جا تے منزل چڑھتا جا اج قرآن پڑھتا جا تے منزل چڑھتا جا جتے اج تیری بننا سی اتھے ویکھ اج میری عطا اج ویکھ تو رب دے فضل لے تیرے واسطے ہیں محلے اج ویکھ تو رب دے فضل لے تیرے واسطے ہیں محلے مر جان والے اونچے شان والے نظر آسن وچ خزینے کئی چمک دے حسن سینے ایمان والے اونچے شان والے